بسم الله الرحمن الرحيم. ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وقادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ قَالَ مُوسَى لِفَتَاهُ لَا أَبْرَحُ حَتَّى أَبْلُغَ مَجْمَعَ الْبَحْرَيْنِ أَوْ أَمْضِيَ حُقُبًا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الہدا فخر انسانیت محسن اعدا حبیب کبریا میرے اور تواڈے پیر مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیو محترم ساتھیو بزرگو اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلبہ کرام و معززات طالبات
اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال خطبہ جمعہ المبارک دا درس و تدریس دا جو سلسلہ ہے انہوں اللہ سونا قبول و منظور فرمائے، میرا بیان کرنا جناب دا سماعت فرمانا اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے۔ پیارے بھائیو، اج دے بیان اندر جس طرح کے سابقہ خطبے چ اعلان ہو چکیا کہ اج اللہ دی توفیق نال اسی بیان کرانگے، حضرت موسیٰ اور حضرت خضر، اللہ دے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام اور حضرت خضر، انہاں دا تذکرہ انشاءاللہ ہوئے گا، اور ایدے وچ صرف ایز ایک قصہ نہ قرآن نے کہانی دے طور تے انہاں نوں بیان فرمایا انہاں دا تذکرہ، تے نہ ہی اسی بیان کرانگے۔ انہاں دے تذکرے اندر قصے دے اندر میرے اور تواڈے واسطے بہترین اسباق موجود نے، بہترین قسم دیاں باتاں، نصیحت آموز، عبرت آموز اور عقائد نو مضبوط کر دینے والیاں باتاں جو قرآن نے بیان فرمائیاں۔ بڑا ہی پیارا قرآن دا انداز، سبحان اللہ، خطبہ جمعۃ المبارک دے وقت دے اندر ادھر ادھر جان دا وقت نہیں ہوندا، زیادہ بات طویل نہیں کیتی جاندی، ٹو دی پوائنٹ بات کیتی جاندی ہے، اور اسی طرح انشاءاللہ اسی اج وی اللہ دے فضل نال اپنے 50-55 منٹ دے دورانیے دے اندر اپنی بات کمپلیٹ کرانگے اللہ دی توفیق نال۔ تو لوگو توجہ فرمانا، اللہ کریم نے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام انہاں نو بڑیاں ہی صلاحیتاں عطا فرمائیاں اور بڑیاں خصوصیات، بڑیاں صفات دے حامل پیغمبر بنایا، اور بڑے ہی معجزات حضرت موسیٰ پیغمبر نو عطا فرمائے، ہیں جی ید عیسیٰ، ہیں جی، اور جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دا جناب عصا موسیٰ، اور حضرت عیسیٰ علیہ السلام دے حد دے بارے دے اندر جو معجزہ رو نما ہوندا سی، یہ مختلف پیغمبراں نو مختلف معجزے عطا فرمائے گئے۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نو ایک معجزہ آسے والا عطا فرمایا گیا، سبحان اللہ، اسے آسے نو سٹ دے سن تے بہت بڑا ازدہا بن جاندا سی، اسے آسے نو پانی تے مار دے سن پانی راہ دے دیندا سی، سبحان اللہ، اللہ نے بڑے بڑے معجزات عطا فرمائے، اور ان سارے معجزیاں دا سردار اللہ نے جو معجزہ حضرت موسیٰ نو اللہ نے عطا فرمایا، او کلیم ہونے دا، اللہ دے نال ہم کلام ہونے دا شرف جو بخشیا ہے اللہ نے، یہ معجزہ عطا فرمایا۔ بڑے ہی لاڈلے پیغمبر، بڑے ہی برگزیدہ پیغمبر، ایک دن حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام خطاب کر کے فارغ ہوئے، بیان کر کے، اپنا واز کر کے فارغ ہوئے، خطبہ دے کے فارغ ہوئے، کسے بندے نے پوچھا کہ اے موسیٰ، تواڈے نال ود بھی کوئی عالم ہوئے گا دنیا دے اندر، تواڈے نال ود بھی کوئی علم رکھن والا ہوئے گا؟ حضرت موسیٰ علیہ السلام دے ذہن چ بات آئی کہ میں اللہ دا پیغمبر ہاں، تے پیغمبر نو زیادہ علم ملتا ہے، اللہ دی وحی آندی ہے، لہذا میرے نال ود کوئی عالم نہیں ہوئے گا۔ اللہ دے پیغمبر حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نے بات آکھی، اللہ نے فرمایا میرے موسیٰ، میرے موسیٰ کیویں آ گئے ہو؟ آؤ میں تہانوں اپنے ایک بندے دا شگرد بناواں، سکھو علم جا کے، سبحان اللہ۔ توجہ فرمانا، اللہ تبارک و تعالی دے نزدیک تے بہت بڑے بڑے علم والیاں تو وڈے علم والے بھی موجود نے، ہاں جی، سب تو زیادہ علم والا، ہاں جی، اللہ آپ ہے کہ اللہ دے علم دا کوئی مقابلہ کر سکدا؟ بولو، رب دے علم دا کوئی مقابلہ نہیں جے کر سکدا۔ اللہ سونے نے فرمایا سی نا کہ میرے پیارے پیغمبر حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام، ہاں جی، تسی اپنے علم دی بات کر دیو، علم تے اللہ نے ایسے ایسے پیغمبراں نو عطا فرمائے، بڑے بڑے علم والے پیغمبر، لیکن اے دے باوجود بھی اللہ کریم نے فرمایا کہ ہر علم والے تو وڈا علم والا آسمانا تے، ہاں جی، اللہ عرش والا جو موجود ہے، ویسے دنیا دے اندر بھی بد تو بد علم والے عطا فرمائے، یا ایک نو علم ایک قسم دا دیتا گیا، دوسرے نو دوسرے قسم دا عطا فرمایا گیا، ہاں جی، پہلے نو دوسرے والے اعلی علم نہیں دیتا گیا، اور دوسرے نو پہلے والا علم نہیں دیتا گیا، اللہ سارے علم والے دے علم نو بھی جاندا ہے اور علم عطا کرن بھی جاندا ہے۔ اللہ اکبر، اللہ ایویں نہیں، اللہ نے فرمایا کہ جس وقت اللہ کریم نے حضرت یوسف علیہ السلام نو بادشاہیاں عطا فرما چھڑیاں، اور نال ہی آکھیا نا کہ نرفع درجات من نشاء، بل
بلند کر دینے آسی درجے سن چکے ہو نا قصہ یوسف بارہ کیسٹاں دے اندر بارہ خطبات دے اندر اللہ دے فضل نال انشاءاللہ میری کوشش رہی ہے کہ میں طالب علم تو اڑے اس قیمتی وقت نو مزید قیمتی بنان واسطے کتاباں سمیٹ کے رکھ دیا کرا منٹاں دے اندر اللہ دی توفیق نال اور او دے اندر تسا سنے آئے کہ حضرت یوسف علیہ السلام و السلام نو ہاں جی دو بولیاں ریان بادشاہ نالو زیادہ آندیاں سن سبحان اللہ جب جواب نہ دیتا گیا اللہ کریم نے فرمایا کہ نرفع درجات من نشاء اسی بلند کرنے اللہ فرمایا نرفع اسی بلند کرنے ہاں درجات نو جے دے واسطے جانے ہاں اور نال فرمایا وفوق کل ذی علم علیم ہر علم والے تو بڑا علم والا موجود ہے برکیف حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نو اللہ نے اے دیکھو احکام جاری فرما رہے نے اللہ فرما دے نے نال ایک اپنے دوست نو لے لے اپنے غلام نو لے لے یوسف بن نون دا نام لیا جاندا ہے انہاں دے نال ساتھی جو تیار ہوئے سفر شروع ہویا ہے نا اللہ دا قرآن مختصر اور جامع انداز نال یعنی سمجھان دے پیرائے دے اندر عبرت اور اسباق دے پیرائے دے اندر بیان فرماندا ہے فرمایا وَإِذْ قَالَ مُوسَى لِفَتَاهُ لَا أَبْرَحُ حَتَّى أَبْلُغَ مَجْمَعَ الْبَحْرَيْنِ جدو نوجوان نو نال لے کر کے اپنے ایک ساتھی نو یوسف بن نون نو نال لے کر کے نکلے حتیٰ کہ وہ جی جگہ تے پہنچے اور کہندے گیلے نوجوان نو میں چلدا رہاں گا جتے دو دریا دو سمندر مل دے لے سب تو گہری جگہ پانی والی فرمایا اوتھوں تک جاواں گا اوتھوں تک جان واسطے جتے میں نو میرے اللہ نے حکم عطا فرمایا ہے او امضی عقبا چاہے صدیاں لگ جان سالاں دے سال لگ جان کہ اللہ دا حکم ضرور مننا گا اللہ نے فرمایا ہے اس جگہ تے میرا ایک بندہ رہندا ہے او دے نال تیری ملاقات کروانے آ جا کے او دا شاگرد بن تینوں پتہ لگے کہ ہاں جی اللہ دے کول بڑے بڑے علم والے موجود نے سبحان اللہ تسی کس طریقے نال آکھیا ہے میرے تو زیادہ کوئی عالم نہیں ہو سکدا لہذا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ دے حکم دے مطابق نکلے چل دے جا رہے نے نال انہاں دا نوجوان ساتھی بھی نال دوست بھی نالے انہاں دا غلام یا نوکر لالو او بھی نالے نا فلما بلغ مجمع بینہما نسیا حوتہما چلے دوے فرمایا جدو ایک جگہ تے جا کے آرام کرن لگے منزل تے جا کے آرام کرن لگے نیند آ گئی حضرت موسیٰ علیہ السلام پتھر تے سر رکھ کے سو گئے اور انہاں دا غلام تے نوکر نالے او جناب نگرانی واسطے بیٹھا ہویا ہے انہوں نے نمک لگایا ہویا بھنی ہوئی مچھلی پکڑا دیتی ہے جدو لوڑ پئی اسی مچھلی کھا لواں گے ناشتہ ساڈا ہو جائے گا مگر جناب اچانک جی اس جگہ تے نسیا حوتہما فاتخذ سبیلہ فی البحر سرابا مچھلی بھول گئے اور مچھلی نے اتھے رستہ ایسا بنایا کہ جتھو گزری ایک سرنگ پانی چ بندی چلی گئی مفسرین نے لکھیا تفسیرہ والیاں نے او پانی
انج ہو گیا جو کوئی اینٹا ہندیاں نے یا پتھر ہندہ ہے او جناب او سرنگ آلی جگہ تو بالکل پانی دا قطرہ آپس اندر نہیں مل رہا ہاں جی اوتھے سرنگ بڑی ہوئی ہے سہڑاں تے پانی اس طرح ہو گیا جو پتھر ہندہ ہے اللہ اکبر اللہ رب دی قدرت دے مظاہرے توجہ فرمانا درا جی میرے پیارے بھائی اور جناب ہاں جی چل پیندے نے جدو جاگ آئی بیدار ہوئے حضرت موسیٰ علیہ السلام ہاں جی چل دیا چل دیا فلما جاوزا قال لفتاه آتنا غداءنا ٹرے جا رہے ہیں تے جدو بھوک لگی چل دیاں تھک گئے بھوک محسوس ہوئی تے کہندے نے اپنے نال والے یوشا بن نون لیا بھی جوان کھانا لیا اپنا ناشتہ لے کر کے آ ناشتہ کریے اللہ اکبر نال کہندے لقد لقینا من سفرنا حذا نصبا کہندے نے سفر نے تھکا با رہا ایڈا لمبا سفر کر کے آیا چور ہو گیا سفر کر دے لیا کچھ کھائیے پیئے کچھ آرام کر لیے جی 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 اس سے ویلے جوان بولیا کہندہ قال ارائیت اذ اوینا الی الصخرہ فإنی نسیت الحوت کہندے نے جدو اسی اس پتھر والی جگہ تے ٹھہرے ہاں جدو اسی اسے آرام کیتا ہے پتھر دے کول فإنی نسیت الحوت کہندے نے حوت کہندے نے مچھلی نو مچھلی اوتھے میں بھول گیا نال اللہ غلام کی کہندہ ہے نال دا دوست کی کہندہ ہے کہندہ مچھلی میں بھول گیا وَمَا أَنسَانِيهُ إِلَّا الشَّيْطَانُ أَنْ أَذْكُرَ کہندے نے میں نے شیطان نے بھلا چھڑیا کہ میں اوہدہ ذکر کراں یعنی شیطان نے بھلا دیتا میں اوہدہ ذکر نہیں کر سکیا کہ مچھلی دا میں تسی جاگنا سی موسیٰ علیہ السلام نے کہندے نے کہ لہذا میں تو انہوں دسنا سی کہ مچھلی تے سمندر اندر چھال مار گئی ہے اور انہیں رستہ بنایا سرنگ بنا چھڑی میں یہ گل دسنی سی لیکن تسی جو ہی اٹھے ہو سفر شروع کر دیتا ہے اللہ اکبر اللہ اللہ کہندے نے اے شیطان نے بھلایا ہے میں نہیں بھلیا شیطان نے گل بھلا چھڑی ہے اور نال جناب اگلی بات ہیں جی دہرا کے مختلف انداز نال دس دینے کہندے نے وَتَّقَذَ سَبِيلَهُ فِي الْبَحْرِ عَجَبَا کہندے نے میں عجب الداد ویکھیا مچھلی دا ہیں جی انہیں اینج دا رستہ بنایا سمندر اندر اللہ اکبر عجیب رستہ بنایا پہلے اجدہ منظر کدھی ویکیا نہیں سرنگی بندی چلی گئی حضرت موسیٰ علیہ السلام فرما دے نے قال ذالک ما کننا نبغی فرتد علی آثارہما قصصا کہندے نے جگہ تے وہ ہی سی اللہ اکبر کہندے نے اس سے جگہ تے ہوتے ساڑا مدعا سی وہ ہی تے ساڑا مقصد سی ہوتے تک ہی جانا سی جو اللہ کریم نے نشانی دسی سی مچھلی دے بارے دے اندر لہذا ہوتے پوری ہو گئی وہ ہی ساڑا مکان تے ٹھکانا سی نا ہنجی ہوتے ہی اسی جانا سی اتنی گل کہہ کے فارتد یہ تسنیہ ہے دونوں لوٹے علی آثارہما قصصا اپنے قدمان دے نشان لب دے ہوئے جدر جدو آئے سننا کہ پول نہ جائیے قدمہ دے نشانہ نو ویک ویک ادھر ادھر ہی جانا ہے تاکہ اس جگہ تے پہنچ چکیے لمبا سفر کر کے اگے نکل چکے سن لہذا انہاں نے فرمایا کہ جناب جلدی چلے چلو ہیں جی نشانہ نو ویک دیا ہویا اپنے قدمہ دے آثار ویک دیا ہویا جناب چل پیندے نے فَوَجَدَا عَبْدًا مِّنْ عِبَادِنَا
واہ قرآن نے کیسا انداز اختیار کیتا ہے. اللہ فرماتے ہیں فَوَجَدَا، یہ بھی تسنی آئے فَوَجَدَا، اگر تے دال تے زبر ہوں دی کلے اگے الف نہ ہوں دا پھر مانا بندا سی، حضرت موسیٰ علیہ السلام نے انہوں پایا. اللہ دے اللہ فرماتا ہے میرے بندیاں چو خضر دا ہاں جی خضر تک پہنچ گئے نے، حضرت خضر تک ہاں جی پہنچ گئے نے، حضرت موسیٰ علیہ السلام تے انہاں دے نال جڑے چلن والے غلام سن وہ پہنچ گئے، اور انہاں دوہاں نے اگر فواجادہ ہندا پس پایا پھر ایک بندے نے حضرت موسیٰ علیہ السلام مراد سن، فواجادہ جدو دا الف اگے آ گئے تسنیہ یعنی دو واسطے آئے دونوں نے. اللہ فرماتے نے فواجادہ عبدا من عبادنا من عبادنا، ہاں جی مل گئے انہاں نوں میرے بندیاں چو ایک بندہ مل گیا، عبدا من عبادنا میرے بندوں میں سے ایک بندہ مل گیا. ہاں اللہ اکبر، خضر مل گئے حضرت موسیٰ علیہ السلام نو، اللہ فرما دے لے آتیناہ رحمتا من عندنا، نہیں سمجھے ترجمہ ایدان اوکھا ہے، اللہ فرما دے لے آتیناہ رحمتا من عندنا، اللہ فرما دے نے دتی اسی اللہ نو اپنی طرفوں رحمت. سبحان اللہ، رحمت کیڑی چیز، کیڑی چیز دی رحمت، اپنی طرف من عندنا اپنی طرف سے. سبحان اللہ، اللہ کریم نے حضرت جناب خضر نو اپنی طرف رحمت عطا فرمائیے نا، نال فرمایا وعلمناہ من لدنا علما، من لدنا علما، اپنی طرف سے ملا دلنا. واہ اللہ تیری رحمتا، کوئی یہ نہ سمجھے کہ انہاں چ ذاتی کوئی چیز سی، ذاتی وہ غیب جان دے سن، ہاں جی وہ ایسا جناب ذاتی طور تے انہاں نے اپنا جہان وکھرا بنایا ہوا سی، نہیں اللہ نے انہاں دا جہان وکھرا بنایا دوسرے لوگاں نالوں تے رب نے بنایا، علم وکھرا عطا فرمایا، رحمتا وکھریاں دتیاں، اعزازات پروٹوکول عزت اللہ نے انہاں نوں عطا فرمائیاں. اللہ فرمایا وہ علم سی جڑا نا وہ بھی ساڈی طرفوں، رحمت سی جڑی وہ بھی ساڈی طرفوں، کیوں جو بندہ ساڈے بندیاں چ ایک بندہ سی، اور وعلمناہ من لدنا ہاں جی علما، اور اسی علم عطا فرمایا اپنی طرفوں من لدنا، یہ معنی بنتا ہم نے اپنی جانب سے اپنی طرف سے ان کو علم عطا فرمایا. سبحان اللہ سبحان اللہ. جی میرے پیارے بھائی توجہ فرمانا، حضرت موسیٰ علیہ السلام ملے تے خضر، حضرت خضر خشک جگہ تے جناب ایک بنی تے بیٹھے ہوئے نے، چادر لپیٹی ہوئی ہے تے چادر بھی پیراں تک پیر بھی ڈھکے ہوئے نے. ادھروں حضرت موسیٰ علیہ السلام اللہ دے سامنے عرض کر دے نے، قرآن کہندا قال له موسیٰ هل اتبعک علی ان تعلمنی مما علمت رشدا. کہندے نے پیارے خضر اگر میں تواڈی فرما برداری کراں، خدمت تواڈی کراں، تے مینوں او علم جڑا نیکی والا علم اے، فائدے پہنچان والا علم اے، جڑیاں چنگیاں گلاں علم دیاں چنگا علم اے، فرمایا او مینوں سکھا دیو گے، بلائی والیاں گلاں مینوں سکھا دیو گے، میں تواڈا شاگرد بننا چاہنا، شاگرد. واہ اللہ سونے نے ایک نبی نو
اپنے بندیاں چ ایک بندے نو ایدے بارے چ جو قرآن نے بیان فرمایا اتھے رہنا چاہید ہے، اپنے کولو اندازے تے جناب اٹکل پچو تے جناب ایدرو جی اپنا نمائی ذہن بنا لینا، نمائی عقیدے اختراع کر لینے، قرآن تو اٹکے ہو دی ضرورت نہیں، کیوں جی ایمان والے نو محترم ہو دی ضرورت نہیں ہویا کر دی، جیڑے کلمہ گو مسلمان نے او بس قرآن تے سونے محمد دی حدیث تے ٹھہر جاندے نے، کیوں جی ایدر ادھر نہیں جاندے، اس واسطے قرآن نے آکھیا ہے کہ وہ اللہ دے فرمایا ہے کہ میرے بندیاں چ ایک بندہ سی اللہ دا نیک بندہ سی، ہاں جی رب دا ولی سی، رب دا دوست سی، اللہ دے بندیاں چ بندہ سی، سبحان اللہ اللہ نے اپنے ایک پیغمبر نو اپنے بندے کول سبق پڑھان واسطے کل دیتا، شاگرد پا دیتا اللہ سنے نے، سبحان اللہ گل کیتی نا اللہ نے وہ گل پسند نہ آئی کہ میرے تو بڑا عالم میرے تو بڑا علم والا نہیں کوئی ہو سکتا، تے حضرت موسیٰ علیہ السلام جا کے کہندے نے اگر میں تہاڈی نوکری کراں تہاڈی فرما برداری کراں تہاڈی اتباع کراں ہاں جی اگر میں تہاڈی خدمت کراں، واہ جی واہ، ادا مطلب ہے طالب علم سمجھو سمجھو ہاں جی، ویکھو اللہ دا نبی علم حاصل کرنے واسطے جا رہے ہیں جنوں اپنا استاد مان رہے کہندا میں تیری خدمت کراں گا، بغیر نوکری دے بغیر استاد دی خدمت دے علم حاصل نہیں ہو سکتا، ہاں ہاں اگر مل بھی جائے گا تو اس علم نے فائدہ کوئی نہیں دینا، اگر چاہتے ہو کہ علم فائدہ دے وے اللہ اکبر اللہ، تے پھر اپنے استاد دی عزت کرو استاد دی خدمت کرو، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے بارے دے اندر یہ بات موجود ہے کہ انہوں نے اپنے جناب ہاں جی ایک استاد کولو ایک سبق سیکھیا، ساری زندگی اپنا استاد منیا، ایک گل سنی سی ساری زندگی استاد منی رکھیا، اللہ ایتھے پورے دا پورا قرآن اور احادیث دے ذخیرے کھول کے پا دیو، کہندے نے یار گل تے میں کیڑا استاد ہے میں کیڑا پڑھیا انہاں کولوں، ہاں ٹھیک ہے جی تو پڑھنا بھی کسی کو نہیں ہے جی، بے استاد ہی رہنا ساری زندگی، آپ ہی استاد بنیا رہتا ہے، وہ یار پڑھ لکھ دو، اللہ اکبر اللہ، نہ میرے ویر توجہ فرما اور کر ذرا، اللہ اکبر اللہ، فرمایا جی حضرت موسیٰ علیہ السلام فرما دے نے قال له موسیٰ هل اتبعك على ان تعلمني مما علمت رشدا، کہندے نے اگر میں تہاڈے آکھے لگدا رہاں تہاڈی نوکری کراں خدمت تہاڈی اگر کراں تے مینوں او علم والیاں جڑیاں چنگیاں گلاں نے، علم والی علم وہ ہوندا ہے جہدے وچ چنگیاں گلاں ہون، جہدے وچ عقیدہ دسیا جائے، اللہ دی توحید ہووے، نبی دی رسالت ہووے، اللہ دی عظمت ہووے، نبی دی عظمت تے شان، نبیاں دی شان ہووے، تے ولیاں دا مقام جہدے وچ ہووے، اللہ اکبر، او نہیں علم باتاں جناب رشت والیاں فائدے والیاں باتاں انہوں علم آکھیا جاندا ہے، کہندے نے او علم جڑا پڑھائی چنگا علم ہے بڑیاں بھلائی والیاں باتاں نے، او مینوں دسو میں تہاڈی نوکری کراں تہاڈی خدمت کراں، بغیر غلامی دے علم نہیں مل سکدا، ایک پوائنٹ اج دے سبق چو ملیا، جی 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 حضرت موسیٰ علیہ السلام دی بات سنی تے خضر علیہ السلام بولے فرمایا قال انک لن تستطیع معی صبرا، کہندے نے تو صبر نہیں کر سکدا میرے نال صبر نہیں کر سکے گا، ہاں جی وا کئی تصبر علم لم تعت به خبرا، انہاں چیزاں دے بارے اندر صبر تو کر بھی کیویں سکنا ہے جڑیاں باتاں تیرے علم وچ نہیں انہاں دی گہرائی نو تو جاندا ہی نہیں، اتو تک تو پہنچ نہیں سکے گا، تے میں کوئی گل کرانگا عمل کرانگا تو صبر نہیں کر سکے گا، تو بولی جانا ہے ہاں جی میرے تو کوئی سکھ نہیں سکنا ہے، ہاں جی تو اعتراض کیتی جانے نے میرے تے، لہذا پھر استاد تے اعتراض ہی کرتا رہے، بندہ سوال کرے اعتراض نہ کرے، استاد نال سوال کر سکتا ہے تے اعتراض، جڑا اعتراض نہ کرے تے استاد کولو ہیرے تے موتی پھر او دے چوں نکلدے ہی رہندے نے، نکلدے ہی رہندے نے، بندہ پنڈا بن کے لے جاندا ہے، کیوں جی چوڑیاں علم دیاں بھر کے لے جاندا ہے، تے جڑا بندہ اعتراض کرن لگ جاوے او اکو ہی سوال تو بعد اعتراض ہی بن جاندا ہے، اوتھے ہی گل مک جاندی ہے، استاد اکتا جاندا ہے کہندا ہے بندہ تے میرے واسطے انج جویں میرا دشمن ہی بن گیا، اینوں علم کی دینا ہے،
جی گل سمجھو ذرا، حضرت جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام دی اس بات تے جناب خضر علیہ الصلوۃ والسلام، جناب خضر علیہ الصلوۃ والسلام انہاں نے، حضرت خضر نے اللہ اکبر اللہ کروڑوں سلامتیاں نازل فرمائے انہاں تے، حضرت خضر نے گل آکھی، کہندے نے تو صبر نہیں میرے نال کر سکے گا، صبر کیویں کر سکنا ہے جیڑا علم میرے کول تیرے کول نہیں، جیڑا تیرے کول میرے کول نہیں۔ اللہ اللہ اکبر اللہ اللہ۔ جی بھائی توجہ کرنا ذرا، ہن غور نال بات سننا، گل ٹکانے تے آن لگی ہے۔ کہندے نے وا کیف تصبر علی ما لم تحط بی خبرا، اور نال حضرت موسیٰ علیہ السلام اتنی بات سن کے بولے، کہندے نے قال ستجدنی انشاء اللہ صابرا، کہندے نے اگر میرے اللہ نے چاہا، ستجدنی اگر میرے اللہ نے چاہا، انشاء اللہ صابرا، مجھے صبر کرنے والوں میں سے پاؤ گے۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ دے لاڈلے پیغمبر کلیم اللہ کہندے نے ستجدنی انشاء اللہ، ستجدنی انشاء اللہ صابرا، نال کہندے نے ولا اعصی لک امرا، میں تہاڈے معاملے دے اندر نہیں بولاں گا، تہاڈے معاملے دے اندر یعنی کسے قسم دا اعتراض نہیں کراں گا، مداخلت نہیں کراں گا۔ نافرمانی، اگلا ترجمہ نافرمانی، شاگرد کہہ رہا استاد نو میں نافرمانی نہیں کراں گا، اتباع کراں گا، تہاڈی خدمت کراں گا۔ جی جی استاد پکا کر رہے نے، تیرے تو نہیں رہا جانا، تیرے تو نہیں رہا جانا، جڑا علم مینوں اللہ نے دتا ہے تیرے کول، تو نہ باتاں تک گہرائی تک پہنچدا ہی نہیں، تے تو بولنے ہی بولنے، میں کوئی عمل کراں گا تو بولنے ہی بولنے۔ لہذا جی جی حضرت یوسف، حضرت پیارے جناب، حضرت جناب پیارے پیغمبر موسیٰ علیہ الصلوۃ والسلام وعدے موعدے کردے نے، پورا وعدہ ہو گیا ہے نا، اور نال کہندے نے ہاں جی جناب قال فإن تبعتنی فلا تسلی عن شيء، کہندے نے خضر کہہ رہے نے پھر انج کر، اگر فإن تبعتنی اگر تو میری اتباع کرے گا، اگر تم میری فرما برداری دا معاہدہ کرنا ہے، میرے نال وعدہ کرنا ہے، فلا تسألی عن شیء، کسے معاملے دے بارے اندر میرے کولو سوال نہیں کرنا، حتی احدث لک منہ ذکرا، حتیٰ کہ میں اس چیز دا آپ تذکرہ کر دیواں۔ گنڈ آپ کھولنا، گنڈ اقدا، جڑی بات پیچیدہ تینوں نظر آئے گی میں آپ ہی کھول دیاں گا بعد وچ، پر میرے کام تے بولنا، ہاتھ تے نہیں بولنا۔ جی ایتھے جویں کہندے نے میرے ہاتھ فلاں جی کام دا ول نہیں ہوندا، اے ویکھ دے پینے جی میرے تو کام نہیں ہوندا، میرے ہاتھ اے ہاتھ تے بولی جاندے نے۔ ایتھے حضرت خضر فرماندے نے کہ تسی میری زبان تے، میرے عمل تے، میرے ہاتھ تے بولنا، اگر میرا ہاتھ ہلے میں کوئی کم کراں، کوئی کاروائی کراں، کوئی عمل کراں، تے اودے تے بولنا، اعتراض چپ کر کے ویکھی جانا ہے، تے بعد وچ میں آپے ہی تینوں ذکر کر دیاں گا، تے سوال نہیں کرنا۔ گل ہو گئی، وعدہ ہو گیا، وعدہ موعدہ کرنے دے بعد نا قرآن کہندا ہے فانطلقا، دونوں چل پیندے نے، حتی اذا رکبا فی السفینۃ خرقها، ایک کشتی ویکھی، کشتی سوار ہو گئے، کشتی والے ملاح نے پہچان لیا بندے کو، اللہ دے ولی نے، نیک نے، اے جناب
پیسے دین لگے انہاں نو دا معافضہ دین لگے انہاں نے معافضہ نہیں لیا ایڈے نیک بندے ہیں تو معافضہ کی لینا ہے دعا لے لینے کئی کہندے نے دعاواں تے ہے نے لیکن برکت والا تہاڈا حصہ وی تے رلنا ہی چاہیے اوتو ہیں کی ریجے دے نا ہیں کہ برکت والا تہاڈا حصہ او رل جانا چاہیے دعاواں تے پھر ہے نہیں آن نا ہاں ہاں ٹھیک اسی تہاڈے تو معافضہ نہیں لیندے چیز دینے ہاں بس تھوڑا جہا حصہ برکت واسطے رل جائے او برکت واسطے وی عام لوگاں تو ڈبل تربل ہوئے گا برکت چنگی رلائی جاندی ہے ہاں جی جیڑا بندہ نیک بندے ہو چنگے بندے ہو ہاں جی دین دا کام کردے ہو علم پڑھدے ہو پڑھاندے ہو لوگاں نو سناندے ہو لہذا دین والے لوگ ہو چنگے کماں دی لوگاں نو دعوت دیندے ہو اس واسطے تہاڈے کولوں اسی پیسے نہیں لیندے بس تہاڈا تھوڑا جہا نا برکت واسطے حصہ پی جائے ساڈا تے حساب ہے نا لیکن انہوں نے کہا نہیں تسی نیک بندے اسی تہاڈے تو پیسے لینے سفر دے پیسے نہیں لینے انہوں نے پیسے نہیں لے اگے کنارے بستی لگے جناب کشتی جناب کنارے تے لگی ہے تے خضر علیہ السلام نے جناب او دینا سوراخ کرنا شروع کر دیتا کشتی وچ سوراخ کر ماریا جدو سوراخ کر دے پے نے نا حضرت موسیٰ علیہ السلام تہانوں پتہ ہے جلالی پیغمبر نہ رہ سکے اللہ اکبر اللہ اللہ بول پے کہندے نے قال اخرقتها لتورق اهلها لقد جئت شيئا امرا کہندے نے کوئی گل کرن والی انہاں نے پیسے بھی نہ لے تسی انہاں دی کشتی توڑ چھڈی ہے سوراخ کر چڑھیا ہے تاکہ سارے لوگ ہی ڈوب جان پانی اندر ہے اے کوئی کم کیتا ہے تسی کرن والا عجیب کم کر دیو اللہ اکبر ہے جی نواں ہی کام کر چھڑیا ہے یہ گل کیتی دا من ہے لقد جئت شیئن امرا کہندے نے لے آئے تسی نواں ہی کام یعنی نواں کام کر چھڑیا ہے اللہ اکبر حضرت جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام دی گل سن کے بولے خضر قال الم نقل انک لن تستطیع معی صبرا فرمان لگے کیا میں تینوں کہندا نہیں سا تینوں آکھیا نہیں سی تو میرے نال صبر نہیں کر سکے گا اس ویلے یاد آیا حضرت موسیٰ علیہ السلام نو میں تے وعدہ کر چکیا وعدہ کر چکیا نہ بولنے دا اس ویلے کہندے نے قال لا تؤاخذنی بما نسیت نہ پکڑو کی مطلب لا تو آخذنی میرا مواخذہ نہ کرو کیوں جی کیوں اس واسطے کہ میں نو استثناء حاصل ہے یہ گل کہی میں نو استثناء حاصل ہے جی میرا میں نو نہ پھڑو میری بینکاں دی ارباں تے کھرباں دولت لٹی ہوئی غریباں دی ان واپس لیان واسطے میرا مواخذہ نہ کرو کیوں جو میں صدر ہاں استثناء حاصل ہے میں نو یہ نہیں کیا نا اللہ اکبر اللہ سارے آکھی جاندے نے پجڑ نہیں دیا گے پجڑ نہیں دیا گے انہیں پہلے پج کے استعفا دینا ہے انہوں پتا ہے کہ کو تختہ دار ہی ہے جی باہر ہر ملک اندر بادشاہیاں نے انہیں دیا کیوں جی سارا کچھ ایتھے تے جناب بینک بھرن واسطے اپنے باہر والے بینک بھرن واسطے آتے ہیں غریب نہ غریباں دے لئی جاندے نے لٹی جاندے نے غریب نہیں رہن دینا غربت ختم کر دینی ہے وہ غریباں نو مار کے بچاراں نو وہ دن ب دن غریب تو غریب ہوندے چلے جاندے نے یہ لوگ امیر تو امیر ہوندے چلے جاندے نے اللہ او جڑا ہیں جی سنیا نہیں جڑا بیلی تے آ ملک ریاض 20 سال پہلے کلرک ہیں جی کلر تو کھرب پتی کیویں بن گیا پوریاں داستاناں ہن تے اخباراں چ آ گئیاں پر کیف گل کرن دا مقصد اے ہے اے نہیں آکھیا کہ میرا مواخذہ نہ کرے کوئی میرا مواخذہ نہیں کر سکدا کیوں جو میں نو پوری دنیا چ اس طرح حاصل اے چور ہواں ڈاکو ہواں لچا ہواں زانی شرابی ہواں دنیا جہان دا لٹیرا ڈاکو ایک نمبر ہواں ہیں جی لیکن میرا مواخذہ نہیں کرنا ہیں جی اس واسطے کہ میں نو استثناء حاصل اے نا کہندے نے اگے گل ویکھو کیسی کیتی کہندے نے قال تؤاخذنی بما نسیت اگر میں بھول جاواں کیوں جی غلطی میرے تو ہو جاوے شگرد تے ہویا نا کیوں جی کہندے نے جذباتی شگرد دے پر ہے اصولاں دا پکا کیوں جی کہندے نے اگر میں بھول جاواں تے میرا مواخذہ نہ کریو لا ترہقنی من امری عسرا
میرے معاملے دے اندر مینوں پریشان نہ کرنا، کی مطلب میں علم حاصل کرنا ہے، اگر نہ کر کے گیا ایویں خالی لوٹ گیا تے میں تے پریشان ہو جاواں گا، اپنے معاملے چ الجھ جاواں گا، میرے معاملے چ مینوں تنگی نہ دینا، میں بھول جاواں تے میری ہاں جی بھول نوں ہاں جی درگزر کر دینا، ہاں جی وہ مواخذہ یعنی پکڑنا نہیں۔ اتنی گل سن کے خضر علیہ السلام تر پیندے رہے، حضرت موسیٰ علیہ السلام بھی نال ہی تر پئے۔ قرآن کہندا فانفلقا، دونوں چل پئے، چل دیا چل دیا، حتی اذا لقیا غلاما فقتلا، اگے جاندے ہیں ایک بچہ ملیا، حضرت موسیٰ علیہ السلام ویکھ رہے نے خضر علیہ السلام بچے بنے پواد دینے، بچے نو پھڑیا اودی تھون مروڑ دیتی، بچے نو جانو ہی مار دیتا۔ ادھر بھی موسیٰ ہی سی پاویں شگرد، جذباتی پیغمبر نہیں رہا گیا، پھر بول پے ہاں جی کہندے نے قال اقتلت نفسا زکیتا بغیر نفس، ایک معصوم جے پھل جے بچے نو، پاک بچے نو، بے گناہ بچے نو بغیر کسے گل دے قتل کر چھڑے آئے۔ لقد جیتا شیئا نکرا، ایتے نوی گل ہی ویکھی، انج تے کدی ہویا نہیں ایویں معصوم بچے نو پھڑیا تے مار چھڑ، ہیں یہ کی؟ خضر علیہ السلام بولے فرماندے نے قال الم اقل لك انك لن تستطيع معي صبرا، کیا میں تینوں آکھیا نہیں سی تو صبر نہیں کر سکدا؟ اس واسطے جناب کہندے نے ہاں جی ادھروں حضرت موسیٰ علیہ السلام بولے کہندے نے قال ان اسألتك عن شيء بعدها فلا تصاحبني، کہندے نے آئندہ تو سوال جے میں کراں تواڈے کسے معاملے دے بارے اندر مینوں اپنے نال نہ ٹوریو۔ ہیں ہوں آخری گل کہندے نے ہوں یہ وعدہ ہے مینوں اپنے نال نہ چلایا جے، ہوں جے میں بول پیا تے بس پھر مینوں نال، فلا تو صاحب نہیں، مینوں اپنا رفیق سفر اپنے نال ساتھی بنا کے اپنے نال لے کے نہ چلیو۔ قد بلغت من لدنی عذرا، کہندے نے تانوں تسی جان چکے ہو گے میری مجبوری، شگرد کہندا ہے بولنا میری مجبوری ہے، یہ میری مجبوری ہے، میری کمزوری ہے، میں جان چکے ہو گے تسی میرے عذر نو، کیوں جی ایتھے بھی نا صرف ایک پتہ نہیں وہ بھی آکھیا کہ نہیں آکھیا، اسمبلی چ پاس یہ ہویا کہ سارے دے سارے جناب جڑے معاہدے نے نا، ایک تے ہے جی ڈرون حملے بند ہون گے معافی منگن گے، اور تیسرا یہ ہے کہ معقول معاوضہ ہے جی معقول معاوضہ دین گے اتھو سپلائی دا، ایتھے نہ ڈرون ملیاں دی بندی دا کوئی وعدہ نہ معاوضے دا وعدہ ہے جی، اپنے آپ ہی جرگ ہے، انہوں نے پڑھا دیتا ایک باری کہہ دے ساری ساری، تو انہوں کی عادت پئی ہوئی ہے ہر کام کر کے ساری، ہر کام کر کے ساری ہے، وہ تو انہوں کی عادت ہے، انہوں نے اپنی عادت نو کئی مہینے روکی رکھا ہے، انہوں نے کہا اسی مرنے ہاں ساری عوام نہیں جین دین دی، اور تسی مر چلے ہو جے دو جملے بدماش دا کام کیے، دو جملے جے بول دیو ہے جی ایک بندہ ہی تواڈے پورے ملک چو بک جاوے کو بول دے وے جملہ، اسی اسی ویلے سارا ملک ہی انہوں دے دیئے ہے، سب کچھ کھول کے خلاصے رکھ دئیے۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ، لیکن یہ پتا نہیں اس وقت امریکہ کس ارادے دے نال ملک نو برباد کرنا چاہتا ہے، ہے جی اللہ اکبر۔ میں کہنا دنیا دے اندر یہ بات نوٹ کر لو، امریکہ جس دا دشمن ہے تے جناب اس بندے نو کوئی ادھر تو خطرہ نہیں، جے دا دوست ہے او مرے ہی مرے، امریکہ نے اپنے دوست نو کدی معاف کیتا؟
دم لے کے ٹیشو طرح استعمال کر کے مڑ کے سٹ دینا، انہیں پوچھنا بھی نہیں، حال ہی نہیں پوچھنا۔ جی مر جائے یہ ملک جی کہندا ایڈا گندا بندہ جڑا ساڈے کام آندا رہیا، اپنے ملک دی بربادی سوچتا رہیا، انہوں اسی اپنے ملک چ اپنی سرزمین چ دفن بھی نہیں ہون دینا، یہو جے گندے بندے اتنے دفن بھی نہیں ہون دیندے۔ ہاں ہاں اج مر جائے نا، اور جڑا سابقہ سفیر غدار دنیا جہان دا حسین حقانی اج مر جائے، اتنے دفن تے نہیں انہوں نے ہون دینا، ہے جی جیندے جیندے تو انہوں جناب کام لین گے، انہوں جناب پان گے، رشوت دین گے، ہڈی پان گے، حرام پیش کرن گے، لیکن جدو اس او جناب ہے جی وہ مر گیا اتھے، تے اس تو بعد انہوں نے کہنا لے جاؤ مردار نو، ساڈی زمین اندر یہو جے کمینے اور یہو جے غدار واسطے جگہ نہیں، جڑا اپنے ملک دا نہیں بنیا، وہ دی مٹی بھی ہے جی ساڈی مٹی اندر رلے تے اسی اب توہین سمجھنے۔ مدتاں تو اسی طرح سلسلہ چلے آ رہا ہے، مر گئے ہاں جی کہندے نے حضرت جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں قال ان اسالتک عن شیء بعدها فلا تصاحبنی قد بلغت من لدنی عذرا۔ قرآن نے تے اجے بھی انداز اختیار کی، اتنا پیارا کلام اللہ دا، دل ایمان تازہ ہو جاتا ہے، دل ایویں ایمان نال بھر جاتا ہے، سبحان اللہ۔ جی میرے ویر ادھر ویکھو، اتنی گل کیتی ہن پھر اللہ دے بندے خضر چل پے دے نال ہی موسیٰ چل پے، پھر قرآن کہندا ہے فانطلقا دوویں ٹر پے، دونوں ٹر پیندے نے حتی اذا اتیا اہل القریہ، حتیٰ کہ ایک بستی چاوڑے استطعما اہلہا فابوا ان یضیفوہما، انہاں نے انہاں تو کھانا منگیا، کنے خضر نے تے حضرت موسیٰ نے انہاں تو کھانا منگیا، مگر فَأَبَوْا أَن يُضَيِّفُوهُمَا، انہاں دعاں دی مہمان نوازی کر لے تو بستی والیاں نے انکار کر چھڑیا، کھانا پکھیاں مسافراں نوں منگن نال بھی نہیں دتا، منگیا کھانا لیکن بستی والے ڈیڑھ سال سن کھانا نہیں دتا۔ فَوَجَدَ فِيهَا جِدَارًا يُرِيدُ أَن يَنْقَضَّ فَأَقَامَ، دیوار ویکھی قریب سی کہ دیوار گر جائے، الٹی ہوئی پی گرن دے قریب سی، خضر علیہ السلام نے موسیٰ علیہ السلام نو کیا لیا پانی، بھائی شاگرد نو کیا لیا پانی، پانی لیا گارا بنائے تھے، اٹاں آپ لا رہے نے جناب، راج بنے ہوئے مستری بنے ہوئے، او دیوار بنا چھڑی، دیوار سدھی کر دیتی، جدو دیوار سدھی کیتی نا دیوار بنا تی، حضرت موسیٰ علیہ السلام تو نہ رہا گیا، پھر بول پے فرما دے نے قال لو شئت لاتخذت علیہ اجرا، اے کھانا نہیں کھلایا ان لوگاں نے، تسی بھی بغیر معاوضے تو دیوار بنا چھڑی، مزدوری لے لین دے، او دا کھانا ہی کھا لین دے، مزدوری لے لینی چاہی دی سی، اے بھی کوئی لوگ لے جلانے منگر نال ساڑی مہمان نوازی نے کی تھی، کھانے دا جناب سانو کھانے دا بھورا کھانے دا لکمہ نہیں دیتا، یہ بھی بندے تسی بھی مزدوری لے لین دے تے کیڑی چنگی گل سی۔ حضرت موسیٰ علیہ السلام دی بات نو سنیا تے خضر بولے، حضرت خضر بولے کہنے قال آزا فراق بینی و جدائی ہوگی، فراق انو کہنے نے بولو، کہنے نے میرے درمیان، بینی و بینک میرے درمیان تے تیرے درمیان جدائی ہو گئی، بس تیرا راہ وکھرا میرا راہ وکھرا، لیکن استاد استاد ہی ہوندہ ہے، واہ جی واہ، علم علم ہی ہوندہ ہے، علم والا کڈا فراخ دل ہوندہ ہے، علم خرچ کرن نال ودھدا ہے، علم بولو خرچ کرن نال، اے نہیں کیا جا چلا جا، چل تو نہیں کچھ سیکھ سکدا، ٹھیک ہے، اے ہے کہ ہن اگوں تو جدائی ہے میری تے تیری،
ते कहंदे ने साउनबीउ का बितावील मालम तस्ततिर अलैहि सबरा। ए उना गल्ला दी हकीकत ए गए के जड़िया गल्ला ते तू सबर नहीं कर सकिया। उना दी हकीकत सुन लै तिना गल्ला दी, कहंदे ने अगो नहीं, बस अगो नहीं चल सकदा। उस्ताद उलामा जदो सानू शेखुल हदीस बड़े मुफस्सर पढ़ांदे ने ना, ते उस्ताद जी फरमान लगे कि अगर हजरत मूसा अलैहि सलाम सबर कर दे, पता नहीं इलम दे कितने खजाने खिजर ने खोल के सामने रख देने सन। हैं, अगर इतराद ना कर दे, शगिर्द शगिर्द ही रहिंदा, किधरे सवाल समझ ना आंदी सवाल कर लैंदा, लेकिन वादा कर चुके सी बोलना नहीं। अगर ना मूसा अलैहि सलाम बोल दे, सबर कर दे, चुप रहिंदे, ते खिजर अलैहि सलाम ने पता नहीं कितने इलमी खजाने वह लोगों के सामने रखने से। हजरत मूसा अलैहि सलाम नू कितने इलम दे खजाने दे देंदे, लेकिन इन्हां दे बोलन दी वजह करके, इतराज करन दी वजह करके, अगों हर गल ते जनाब इतराज करन दी ऑब्जेक्शन लाने दी वजह करके वो फरमांदे ने, हैं जी खिजर, हजरत खिजर फरमांदे ने काला हाजा फिराक बैनी व बैनक बैनिक, और ए जनाब मेरे ते तेरे दरमियान जुदाई है। साउ नबीउ का भी तावीली मालम तस्तति अलैहि सबरा। उन्हां चीजां दी हकीकत यह है कि जिन्हां गल्लां ते तू सबर नहीं कर सकिया। हकीकत की है, हुण दसदे ने, फरमांदे ने अन्नस्सफीला तू फकानत लिमसाकीना यअमलून फिल बहर फअरत तुअन अईबगा वकान वराहुम मलिकुन याखुदु कुल सफीलतिन गस्बा। कहंदे ने ओ जेड़ी कश्ती ते असी सवार होया ना, मैं चाहया ओ कश्ती मिसकीना दी ए, गरीब लोग ने, मिसकीन ने, ते ओ मजदूरी करदे ने समंदर दे अंदर, रोटी कमांदे ने, मैं चाहया उन्हूं ऐबदार कर देवा, पिछे एक बादशाह आ रहा है, ओ जेड़ियां कश्तियां ने ना सारिया दियां सारिया अपने कब्जे अंदर लैंदा जांदा है, जेड़ियां दागदार होण ना उन्हां नूं छड़दा चला जांदा है। इहनूं दागदार इस वास्ते कर दिता कि इन्हां दी रोजी लगी रहे। अल्लाह अल्लाह अकबर। अगे चल के मैं दसना, हुण लोगों का कईयों का बेचारियों का जेहन कमजोर जेहन वालों का बन गया होगा कि वेखो खिजर गैब जानते सन ना, रब दियां सिफतां उन्हां च आ गई सन ना। नहीं, रब की सिफत किसे च आ सकती? बोलो, अल्लाह जात विच भी कल्ला ते सिफात विच भी कल्ला, फिर तौहीद होएगी, फिर अल्लाह नूं मनना है। जे अल्लाह आलिमुल गैब है तो फलां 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 सारे आलिमुल गैब, तो फिर तो नहीं ना रब नूं कादा मन्ने, रब दे शरीक कई बड़ा लैन ने। हाँ हाँ मेरे वीर, हैं जी रब दाता है तो फलां दाता, लाहौर च दाता, फलां दाता, फलां जगह ते दाता, पाकपतने च दाता, कई दाता बना लै। नहीं नहीं, तो कोई तो ईद ना हुई, ये तो मर्जी का इस्लाम दीन होया कीदा होया। सुन जरा जनाब, हजरत खिजर फरमाते ने कि जड़ी कश्ती है जनाब मिसकीना दी कम कार करते ने, मेरे जेने च मेरा इरादा ये है, इस वास्ते मैं ऐबदार किया है कि जनाब बादशाह नू जानी कमजोर समझ करके, दागदार समझ करके छोड़ के चला जाएगा ना। अमल गुलाम फकाना बाबूमीन, वो जरा बच्चा मैं कतल किया है, ओदे मां बाप बड़े नेक सन, बड़े नेक सन, हंजी फखशीना अयुरहिक हुमा तुगयाना कुफरा, मैनू खतरा लायक होया, डर लायक होया है बच्चा बड़ा हो करके ना फरमान बनेगा और कुफर करेगा, तू यानिया सरकशियां करेगा, वालदैन वास्ते अजाब बन जाएगा, मैनू किनारे ला छड़िया। उना दे बाप वालदैन नेक सन, उना दी नेकी दी वजह कर गए, अगर नेक ना होंदे फिर इन फिर मैनू लोड़ नहीं सी कि इनू मारन दी, फिर जो मर्जी बुरियां गंदियां नाल हुंदा फिरदा। हैं जी अल्लाह अल्लाह अल्लाह। और जनाब कहंदे ने फअरदना अयुबदिलहुमा रब्बुहुमा खैरन मिन मुज़कातन व अक़रब रहमा,
کہندے نے کہ جناب اللہ سونے ارادہ کیتا ہے کہ انہاں دا رب بدل دے وے دی جگہ تے یہ دے نالو پیارا تے سونا اور اچھا تے شفقت والا مٹھڑا جیا بیٹا تا فرما دے وے اللہ انہاں تے بہت زیادہ رحم کر دے وے میں اس واسطے وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ تے جڑے فرمایا جڑی دیوار سی دو بچے سن یتیم شہر وچ رہندے انہاں دا باپ فوت ہو چکیا سی ہیں جی اور او دیوار دے اندر تھلے خزانہ سی ہیں جی فَأَرَادَ رَبُّكَ أَن يَبْلُغَا اشدہما ویستخرجا کنزہما تیرے رب نے ارادہ فرمایا تیرے رب نے موسیٰ تیرے رب نے ارادہ کیتا کہ جدو جوان ہو جان گے ادھے چو خزانہ کڑ لین گے دیوار ڈگ پہ لوگ کڈ کے لے جان گے خزانہ باہر آ گیا دیوار پھر بنا دیتی ادھر جوان ہو جان گے تے خزانہ اپنا کڈ لین گے اپنے استعمال چ لے آن گے کوئی یتیمہ دے مال نو ہڑپ کرنے والا ظالم نہ پہنچ جاوے ہیں جی جناب کوئی زر رکھنے والا داری زرداری نہ پہنچ جاوے پاکستان اندر اللہ معاف کرے یار کی بن گیا ساڈے ملک چ ہو کی گیا اللہ سانو معاف کر دے ساڈے گناہاں دی شامت تے او نیک سن نا نیک سن تے اللہ نے ایسا سبب بنایا کہ برے بچے تو بچا چھڑیا جنہیں انہاں نو عذاب وچ پا دینا سی نا او دے تو بچا دیتا سبحان اللہ اور جڑے اے باپ سی جے دا خزانے والے بچیاں دا یتیماں دا او وی وکانا ابوہما صالحا قرآن کہندا ہے انہاں دا باپ نیک سی اس واسطے اللہ نے او دے واسطے سبب بندہ نیکی کرے اللہ غیبی خزانیاں چوں مدد کردا ہے تیری بھی تے تیری اولاد دی بھی ہاں ہاں حرام خوریاں چھوڑ دے بندے ہاں جی حلال کما اور جناب اللہ تو ڈردا رہے نیکی والے پاسے آ تقوی اختیار کر پھر تیرے مرن تو بعد اللہ تیری اس نیک اولاد دا بھی محافظ تے نگہبان ہوئے گا اللہ اللہ اکبر اللہ کہندے رحمتا من ربک اے تیرے رب دی طرف رحمت ہے نال کان فرما دے نے وما فعلته عن امری اے جڑے میں کام کیتے نے اپنی مرضی نال نہیں کیتے ذالک تاویل ما لم تستطع علیہ صبرا اے انہاں دی حقیقت گلاں دی جڑیاں گلاں تے تو صبر نہیں کر سکیا اے جی موسیٰ تے خضر ادھے تے بحثا وکھریاں نے کوئی کہندا جی پیغمبر سن کوئی کہندا حضرت خضر علیہ السلام اجے تک فوت ہی نہیں ہوئے کوئی کہندا جی یہ پانیاں دا بادشاہ سی ہمیشہ میں زندہ ہے لوگ چلتے رہے نا دریاواں دے کول وچ پیسے ٹھیپے سٹی جاندے نے ٹھیپے سٹ دے نے کہ انہاں تک پہنچ جان گے اے تیرے ٹھیپیاں دی اوتھے گل سڑ جان گے زنگ لگ جائے گا انہاں دی لوڑ تے انہاں نوں نہیں او تے اللہ کول پہنچ چکے نے پر کہ واخر دعوانا الحمدللہ رب العالمین ماتا فرما جتنے لوگ آئے نے اللہ سارے دیاں جائزات پوریاں فرما اللہ قدم قدم دے بدلے درجات بلند فرما اللہ اس مسجد مرکز دی مسجد مذکری جامع مسجد سے اس ادارے دی تعمیر نو مکمل کرنے دی سانو توفیق عطا فرما اللہ ادارے نال جو دوست امن فرما دے نے رزق مال اندر برکتاں عطا فرما گھراں دے اندر شیطان دے اثراں نو زائل فرما یا اللہ جی اپنی رحمت عطا فرما دے اللہ زندہ رکھی تے بڑی شان نال اللہ مارے تے ایمان نال خاتمہ ایمان تے فرما اللہ جی مرد ویلے کلمہ نصیب فرما اللہ سڑے ملک نو کو اچھے نیک تیرے کولو ڈرنے والے عدل کرنے والے حکمران عطا فرما اللہ سڑا امتحان بس کر جا اللہ سنے آسی اس قابل نہیں جو پورے اتر سکیے سڑے عملان دی شامت اللہ سانو معاف کر دے اللہ سڑے ملک نو سالمیت عطا فرما دنیا آخر دیاں بھلائیاں عطا فرما ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي